السلام علیکم دوستو، تسی ویکھدے پیو پاک پتن کاؤس، تے میں تہاڈا دوست احمد فراز۔ دوستو بڑے دوستاں دے بھراواں واسطے روز دی طرح اج پھر ماشاءاللہ نویں جانور لے کے آیا۔ گھنے دوست پوچھن یار فراز بھائی چولستانی لے آ، کوئی چولستانی دودھ سفید ہوندا ہے، دودھ دی فیٹ زیادہ ہوندی ہے۔ میں پھر چولستانی بھی لے آیا، چولستانی بھی لے آندی ہے، جرسی فریزن بھی دھنو دکھانا۔ اس تو پہلے دوستو اپنے چینل کرو لائک تے سبسکرائب، تے نال ہی لگی گھنٹے دا بٹن دباؤ تاکہ میری ہر آنے والی ویڈیو تہاڈے دوستاں تک پہنچدی رہے۔ ماشاءاللہ روز دی طرح آپا براواں دی خاطر نویں تو نواں چنگے تو چنگا جانور لے کے تے آندے راستے۔ میں کیمرہ مین صاحب نوں کہاں گا ایک ایک گاں دی تسلی کرواؤ، ٹور پھیر کے دکھاؤ، تے نال ہی ریٹ دی گل بات کرنی ہے، اور ریٹ ماشاءاللہ جائز ہوے گا، ناجائز نہیں ہوے گا۔ اس پہلے دوستو رابطہ نمبر لے لو، موجودہ پتہ، موجودہ پتہ ہی ساڈا بونگا حیات، تحصیل و ضلع پاک پتن شریف۔ موبائل نمبر ہے ساڈا 0300 8754 743۔ اپنے چینل ہے جی، تے اپنے ہی جانور ہیں، یہ اللہ دا شکر ہے، رب دا احسان ہے، تہاڈے برامد ساتھ ہے، تے ادھوں کام اپنے ہیں۔ تسلی کرواؤ جی کیمرہ مین صاحب، ایک ایک چیز دی تسلی ہونی چاہیے۔ ماشاء اللہ جی، پہلے نمبر تے وکھائیے وڈی گاں، موٹا موٹا تھن دے تھبے جی نہاوانا لکیر والا، ماشاء اللہ سوئی ہوئی ہے جی، اج رات نو سوئی ہے، ڈبے رنگ دا تھلے وچھا ہے پوٹڈ۔ ماشاء اللہ پہلا نارا سی تے صبح چویا ہے، جڑا ہے گا سی 16 تو 17 لیٹر چوائی اندی ہو گئی، موٹا موٹا تھن ماشاء اللہ، بڑا سونا قد بت، فل وڈی گاں۔ میں بندے کو کہاں گا چھڑ کے بھی وکھاوے، تسلی کرواوے، اندر بچہ بھی دکھاوے، چھڑ تے وکھاؤ جی، تسلی کرواؤ براواں دوستاں نو ایک ایک چیز دی۔ ماشاء اللہ ڈھلے ہوانے دی ہے، تے دودھ والا جانور ہے، انشاءاللہ بڑا دودھ دے گی، تسلی کرواؤ جی۔ وہ تو منہ چھت مارو، چیک کرواؤ سیل سہو ہے کہ نہیں، ایک ایک چیز دی تسلی کرواؤ۔ سلو سلو ٹورو، سلو سلو، تاکہ جانور دی ہائٹ ویل دا اندازہ ہو سکے۔ تھن ماشاء اللہ بڑا سونا لگا ہوا ہے، لے چلو جی پھر وہ ناڑا والا ہوانا ہے جی، تھن بڑا سونا لگا ہوا ہے، ہوانا اگے بھی تے پیچھے بھی، اے چیک کرو جی، چوائی ہو گئی ہے، پہلا بولا ماشاء اللہ بڑا کڈا، کد کاٹ چیک کرو، فل وڈی گاں ہے، دوسرا وارا سوئی ہے، جرسی تے فریزین دا کراس ہے، اے چیک کرو جی، تھوڑا جی اور پیچھے لے اگو پھیر کے، صرف ہائٹ دا اندازہ ہو سکے، گاں فل وڈی ہے، پتہ چلے کہ جانور واقعی وڈا ہے۔ اے دے تھلے وچھا جی، اے وچھا جی، چل موڑ کے باندھ دے، پتہ چل رہی ہے فل وڈی ہے، جانور دا ہائٹ ویل دا اندازہ ہو چکا ہے۔ دوستو کریے آپ ڈیمانڈ دی گل، ماشاء اللہ فل وڈی گاں ہے جی، کریے ڈیمانڈ دی گل، 4,40,000 روپے دی یہ گاں ہے جی، جن دے وچوں پیار محبت بھی ہو جائے گا، حوانہ ماشاء اللہ سونا ہے، پھر چوائی اندی ہو گئی، زہری گل ہے، سوئی ہے، چوائی اندی صبح ہو چکی ہے، 4,40,000 وچوں پیار محبت بھی ہو جائے گا، ماشاء اللہ فل وڈی گاں ہے، چھوٹی ہے، درمیانی نہیں۔ اس تو اگے ماشاء اللہ چولستانی، چولستانی ماشاء اللہ گبن، دوسرا صبح سوندی ہے، دن کڈے گی مسجد ڈلی ویکھ لو، تگلی تے پچھلی سائڈ دے حوانہ ویکھ لو، بڑا سونا حوانہ ہے، چولستانی تے فریزین، اے نسل دا ماشاء اللہ دودھ بھی سفید ہوندا ہے ماش دی طرح، اور فیٹس بھی دودھ دی اچھی ہوندی ہے۔ اینو چھڑ کے ذرا وکھاؤ، تسلی کرواؤ حوانے دی، تھنا دی، تسلی ہو جائے ایک ایک چیز دی، چھڑ کے وکھاؤ جی، چھڑ تے وکھاؤ جی، سونا ماشاء اللہ قد بوت ہے، تے حوانہ والی ڈھلا ہے، اے سپیس بھرے گی، حوالی حوانے چ بڑی جگہ پئی ہے، چیک کرو، اے ویکھو صاف ستھرا شیشے رنگا حوانہ، پتلی بریک جرسی والا پوچھ لے، چیک کرو، لے آؤ جی موڑ تے لے آؤ، تسلی کرواؤ، لے آؤ لے آؤ، چولستانی تے فریزین کراس ہے، فل بریک ہے ماشاء اللہ، فل بریک، فل بریک ویڈ ہے، کوئی موٹی چمڑی دی نہیں، تے تھن ماشاء اللہ سونا لگا ہوا ہے، حوانہ والی تھلو ماشاء اللہ بناوے گی، اے چیک کر لو، حوانہ ماشاء اللہ سونا کرے گی، اے لو جی، تسلی کرو دوستو، کریے ان دی ڈیمانڈ دی گل، 2,75,000 روپے ان دی ڈیمانڈ ہے، 2,75,000 دے وچوں ماڑی موٹی
پیار محبت بھی ہو جائے گی۔ حالی ماشاء اللہ سوندی نہیں ویڑ، اے ویکو تھلو کنی ڈھلی پئی ہے، چیک کرو تھلو ماشاء اللہ کافی ڈھلی ہے، بھرے گی ہوانا مزید۔ 2,75,000 دے وچوں پیار محبت بھی ان شاء اللہ ہو جائے گا۔ اس تو اگے جی چلیے تیسرے نمبر تے، اس تو اگے ماشاء اللہ اے بھی جرسی ہے، جرسی تے فریجن دے کراس ہے لیکن زیادہ جرسی ہے، سوئی ہوئی ہے اندر تھلے دوستو، 20 لیٹر ماشاء اللہ بولی ہے، 3 دن دی سوئی ہوئی، 20 لیٹر بولی، فل بریک ویڈ ہے۔ تسلی کرو حوانے دی، پھر تمہیں ایک ایک چیز دی تسلی کرواس ہیں۔ تھن ماشاء اللہ بڑا سونا لگا ہوا ہے، صاف ستھرا حوانا ہے، اے ہائٹ ویل چیک کرو، اندر منہ چیک کرو جرسی والا، اے اے ویکھو واقعی جرسی دا کراس ہے، چپے جڈا کن ہے، موٹی موٹی اکھ ہے، سیرو گونی ہے، تے چیک کرو، چھڑ کے وکھاؤ جی، نالے تسلی منہ دی کرواؤ کہ واقعی جرسی دا کراس ہے، چیک کرو، بڑی ماشاء اللہ بہت پیاری ہے، بریک بہت ہے، 20 لیٹر ان شاء اللہ، 20 دے مطلب 20 لیٹر دے تھلے بولی موجود ہے، تھلے دے بچہ ہے۔ دوسرا صبح سوئی ہے، جرسی تے فریزین دا کراس ہے، پرنٹ بہت پیارا ہے، حوانا ماشاء اللہ خالص ہے، دودھ والا، کوئی اندر ہوا خلا لو نہیں ہے گی، خالص حوانا دودھ والا ہے۔ تھن ماشاء اللہ کیا ہی بات ہے، تھن بہت پیارا لگا ہوا ہے، یہ چیک کرو، بہت پیارا تھن لگا ہوا ہے، مٹھ بار لے آؤ جی، ایک بار منہ پکڑ کے دوستوں چیک کراؤ تاکہ منہ بڑی خوبصورت ہے، چیک کرو جی، لے آؤ بن دو تھلے دے بچہ جی، چیک کرو دوستو، تسلی کرنی ہے جو کچھ ہے کیمرے دی نظر ہے، ایک ایک چیز دی تسلی کر لینی، اے ویکھو جرسی دا کراس واقعی ہے جی، جرسی تے فریزین، کریے دوستو ڈیمانڈ دی گل، 3,80,000 روپے ڈیمانڈ ہے، ویل چیک کر لو ماشاء اللہ کنی ویل ہے، حوانا دورو ویکھ لو، کیمرا فل دور ہے، حوانا ماشاء اللہ خالص دودھ والا ہے، 20 لیٹر میں بار بار کہاں گا، 20 لیٹر بولی موجود ہے، 3,80,000 دے وچوں پیار محبت بھی ماشاء اللہ ہو جائے گی، چیک کرو نسل، 3,80,000 دے وچوں پیار محبت بھی دوستو ہو جائے گا، صاف تے ستھری، بغیر عیب تو، بغیر فالٹ نقص توے، تھلے دے بچہ ہے، بچہ کیڑا ہے، ہاتھ رکھ بچے تے، ایندے تھلے بچہ جی، چیک کر لو۔ اس تو اگے دوستو چلیے 4th نمبر تے، ایک بار کیمرے دی نظر ہور ہو جاوے، آ گاں ماشاء اللہ بہت پیاری ہے، نسل چیک کرو، بار بار میں منہ والے لانا، اندر ماشاء اللہ ویکھنا بڑا سونا ہے، تے فل بریک ہے، جرسی تے فریزین۔ چلیے دوستو 4th نمبر تے، دوسرا صبح سوئی ہے جی، حوانا پکا رکھ دی لیکن دودھ ڈالی ہے دوستو، ویکھ لو حوانا سونا، جرسی تے فریزین یہ بھی ہے، 18 لیٹر دی ساڈی گارنٹی، بغیر فالٹ نقص تو، فالٹ نقص دی بھی گارنٹی، 18 لیٹر دی گارنٹی، حوانا تھوڑا پکا رکھ دی ہے لیکن دودھ ڈالی ہے، اے چیک کرو نا، اے ویکھو دودھ والا حوانا ہے، تھن ماشاء اللہ بہت سونا ہے، اے تسلی کرو، چھڑ کے وکھاؤ جی، تسلی کرواؤ، اے ویکھ لو جرسی تے فریزین واقعی ہے، اے کان دے وچ وال ویکھ لو جرسی والے، اے اے چیک کرو، چیک کرو جرسی ہے جی، موچھ وگی، کنا چ وال جرسی والے، اے تسلی کرنی ہے، جرسی تے فریزین قد بہت ماشاء اللہ سونا، حوانا پکا رکھ دی لیکن 18 لیٹر دی ساڈی گارنٹی کو برا آوے، 2 ٹائم چھڑ تے 2 دن چوے، ساڈا کوئی اعتراض نہیں، خالص حوانا ہے، تھلے دے بچہ ہے، اے چیک کرو جرسی دا کراس ہے، لوکل نہیں ہے، اے چیک کرو نسل عام نہیں، جرسی تے فریزین ہے، اے ویکھ لو کھاون پیون ماشاء اللہ بڑا تیز ہے، چیک کرو سیرو جین مین گھنی، تے جرسی تے فریزین، ہائٹ ویل چیک کر لو، بڑی سونی گاں، کریے دی بھی ڈیمانڈ دی گل، 3,40,000 روپے دی ڈیمانڈ ہے، وڈی گاں ہے ماشاء اللہ، نسل اچھی ہے، جرسی تے فریزین، حوانا ماشاء اللہ سونا ہے، 18 لیٹر دی گارنٹی ہے، 3,40,000 روپے، جن دے وچوں پیار محبت بھی انشاءاللہ ہو جائے گا، چیزاں ماشاء اللہ صاف تے ستھریاں، بغیر عیب تو، بغیر فالٹ تو، بغیر نقص تو، اپنے کو دستیاب ہوندیاں، تاں کہ اسی مالک ہیں، ساڈے چینل ہے، سانو پتہ ہے ساڈی چیز وچ کی خصوصیات ہیں، تے کی اندر خامی ہے، تاں کر کے ہر چیز دی گارنٹی دینا میں، الحمدللہ
اپنے چینل ہے تو آپ ہی مالک ہیں. 3,40,000 دے وچوں پیار محبت بھی ہو جائے گا. ایک واری آخری آخری نظر پھر مروانا جاوا. اے ریو جنہیں تھلے 20 لیٹر بولی ہے اے بھی جرسی دے وچ ہے. آخری آخری نظر ایک واری اور ہو جاوے جانوراں دی. اے جرسی تے فریزین اے چیک کر لو. تسلی کرو جی. ایندا منگا سی 3,80,000 جن دے وچ پیار محبت بھی ہونا ہے. اس تو اگے چولستانی گبن دن کڈے گی 3 تو 4 یا 5 6 دن پینے. پہلے بھی سو سکتی بعد وچ بھی سو سکتی. چیک کرو. ایندا منگا سی 2,75,000 جن دے وچ پیار محبت بھی ہونا ہے. آخری نظر آخری گاں جیڑی پہلے نمبر تے سی وڈی. چیک کرو ماشاء اللہ حسن کڈی وڈی گاں ہے. تے حسن تے پرنٹ تے دوسرا سوا رات نو سوئی ہے تے ماشاء اللہ پہلا بولا بہت زیادہ کڈا سوں. اگر کوئی برا 2 ٹائم چونا چاہے ساڈا تجربہ ہے ساڈا ایکسپیرینس ہے کہ 18 تو 20 لیٹر دے تھلے بھی اس ٹائم چوا سکنے. حالانکہ اسی دوسرا ٹائم تو چویا نہیں ایک ٹائم چوئی ہے لیکن سانو گاں کہندی ہے کہ 18-20 لیٹر ہون بھی چوا سکتی ہے. کوئی برا چونا چاہے آن لائن خریدنا چاہے خرید سکتا ہے. ماشاء اللہ چنگے جانور تو کچیاں سوئیاں ہوئی ہیں. بچے ویکھ لو کچیاں سوئیاں ہوئی ہیں. اے ویکھو کچے بچے سارے تھلے کسی کوئی دودھ بنتا پیا ہون کوئی بولی بنتی پی ہے. اگر کسی میرے برا نے ویر نے جانور خریدنا ہوے آن لائن خریدنا ہوے یا کوئی بیانہ لگوا دے تھے آنا چاہے تو خرید سکتا ہے. سانو کوئی اعتراض نہیں. ہر طرح کے لحاظ نال انشاءاللہ گارنٹی دے نال کام کرنے ہیں دوستو. ہر چیز کی کر لی تھی تسلی. ہن اپنے فراز دوست نو تسی دیو اجازت تے اللہ نگہبان.